ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ جتھے قرآن پڑھیا جائے اوتے اللہ دی رحمتاں نازل ہوندیاں نے، جتھے قرآن پڑھیا جائے اوتے روزی اندر اللہ برکتاں کر دیندا ہے، جتھے قرآن پڑھیا جائے اوتے رحمتاں برسدیاں نے، اللہ دی برکت نازل ہوندی ہے۔ قرآن جتھے پڑھیا جائے اوتے اللہ پاک دا فضل تے کرم ہو جاندا ہے۔ اپنے بچیاں نو قرآن پڑھایا کرو، بیٹیاں نو قرآن پڑھایا کرو، اللہ پاک توفیق عطا فرمائے۔ کدے آپ بھی قرآن کھولو، جتنی اللہ ہمت عطا فرمائے، ایک رکوع پڑھ لو، دو رکوع پڑھ لو، چار رکوع پڑھ لو، سپارہ پڑھ لو۔ اللہ اللہ رمضان آ رہا ہے، رمضان اندر تے کم از کم ایک ایک دو دو قرآن مکمل کر دیا کوشاں کریا کرو۔ مسلمانوں اج یورپ دے چوڑے بار بار کدے نبی پاک دا مذاق اڑاندے، کدے قرآن دا مذاق اڑاندے۔ اصل بات اے وے کہ ساڈے حکمراناں نو چیک کیتا جا رہے، اے ڈالراں دے پجاری نے کہ محمد دے حواری نے، اے ڈالر دے پجاری نے کہ قرآن دے متوالے نے۔ انہاں نو ٹارچر کر کے ویکھو، چبکا لا کے ویکھو، قرآن دی بے ادبی کر کے دیکھو، انہاں دی غیرت جوش وچ آندی ہے کہ نہیں آندی؟ اے مسلمان حکمراناں دا امتحان ہو رہے، مسلمان حکمراناں دی آزمائش ہو رہی ہے کہ انہاں دی غیرت اندر کوئی کرنٹ پیدا ہوندا ہے کہ نہیں ہوندا۔ آج پوری امت تڑپ رہی ہے، پورے پاکستان دا ہر مسلمان تڑپ رہا ہے کہ سویڈن دے کافراں نے اللہ پاک دے قرآن نو اگاں لائیاں، اللہ دے قرآن دے ورکے پھاڑ کے زمین تے سٹے، پھر آگ لا کے جلا دیتا ہے۔ ہائے اللہ میری توبہ، سرپرستیاں کیتیاں تے سرکاری کیتیاں گئیاں۔ آؤ لوگو اپنی خیرت نو جگائیے، آؤ لوگو اپنے ضمیر نو جگائیے۔ انہاں کافراں نو دسیے نا امت مسلمان زندہ ہے، انہاں کافراں نو بابر کراؤ آمنہ دلال دے پروانے زندہ نے، قرآن دے متوالے زندہ، قرآن دے چاہنے والے زندہ، قرآن دے پڑھنے والے زندہ، قرآن دے ماننے والے زندہ۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی توجہ کرن حضرا، مالک کائنات نے قرآن نو شانہ عطا فرمائیاں، قرآن نو اللہ نے عظمتاں عطا فرمائیاں۔ اے قرآن ایسی کتاب ہے جنی بار پڑھو، جتنی بار پڑھو دل اکدا ہی نہیں۔ پاکستان دے کئی دیہات ایسے نے جتھے میں کئی بار تقریر کر چکے ہاں، جدوں جانا قاری صاحب سورت یوسف ہی سنا دے، او یار میں پچھلے سال سنا کے، انہیں کہا جی وہ پچھلے سال دی گل پچھلے سال نہ رہ گئی، دل کردہ ہے پھر سنیے۔ اللہ نے قرآن نازل ہی ایسا کیتا ہے، اینو بار بار سن کے دل اکدا ہی نہیں، دل اکتاندا ہی نہیں۔ اللہ اللہ اللہ، ہر بار وکھرا ہی مزہ ہے، ہر بار لطف ہی اللہ نے وکھرا بنایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمانوں قرآن پڑھیا کرو، اللہ دنیا تے بھی عزت عطا کردا ہے۔ قرآن پڑھیا کرو، قبر چ بھی عزت ملے گی۔ قرآن پڑھیا کرو، قیامت والے دن بھی اللہ عزت عطا فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی نے فرمایا قرآن دی برکت نال اللہ نے کئی قوموں نو عزتاں تے شاناں عطا فرمائیاں۔ جدوں بندہ قبر اندر دفن کیتا جاندا ہے، اللہ اللہ اللہ۔ حضرات گرامی دو صورت ایسیاں نے، ایک دا نام سورت ملک ہے، ایک دا نام سورت سجدہ ہے۔ یہ دوویں صورتاں کے جویں مرغی بچیاں نو پراں تھلے چھپا لیندی ہے، یہ دوویں صورتاں بندے نو چھپا لین گیاں، کوئی عذاب بندے دے نیڑے نہیں آن دین گیاں۔ دو صورتاں کیڑیاں کیڑیاں؟ سورت سجدہ، سورت ملک 29ویں پارے دی پہلی سورت، 21ویں پارے دی تیسری چوتھی سورت سجدہ۔ فرمایا جی میں مرغی اپنے بچیاں نو پراں تھلے چھپا لیندی ہے، اے لکان دے حملے تو ہر قسم دے عذاباں تو صورتاں بچا لین گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اور قیامت والے دن بھی قرآن سفارشی بن کے آئے گا۔ نبی پاک دی حدیث توجہ نال سن لو، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا اقرأوا القرآن، اقرأوا القرآن فإنہ
یاتی یوم القیامت شفیعا لاصحابہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو قرآن پڑھیا کرو، میری امت مردو قرآن پڑھیا کرو، میری امتی عورتوں قرآن پڑھیا کرو، امیروں قرآن پڑھیا کرو، غریبوں قرآن پڑھیا کرو، شہریوں قرآن پڑھیا کرو، دیہاتیوں قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو۔ فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ۔ ایک قرآن قیامت والے دن پڑھنے والیاں دا سفارشی بن کے آئے گا، قرآن قیامت والے دن پڑھنے والیاں دا سفارشی بن کے آئے گا، اللہ دی بارگاہ اندر وکیل بن کے کھڑا ہو جائے گا، قرآن اللہ دی بارگاہ اندر وکیل بن کے کھڑا ہو جائے گا، اللہ دے سامنے آ کے بندے دی سفارش کرے گا، اے عرشاں والے یا ربا میں تیری کتاب ہاں، ہاں میرے قرآن تو میری کتاب، اللہ جی تینوں اپنی کتاب نال پیار ہے، جی جی قرآن مینوں اپنی کتاب نال پیار، ہاں ہاں مینوں اپنی کتاب نال پیار، مینوں اپنے کلام نال پیار، اے میرے اللہ جے تینوں میرے نال پیار ہے میں قرآن برکت نال محبت دی برکت نال واسطہ دینا، اللہ اس بندے نو معاف کر دے، اللہ اس بندے تے رحم کر دے، اس بندے دے درجے بلند کر دے، سبحان اللہ سبحان اللہ۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ او دنیا کائنات دے لوگو اج دا کافر بھی قرآن مٹانا چاہتا ہے، اج دا کافر بھی قرآن مٹانا چاہتا ہے، کل دیا کافراں بھی بڑا زور لایا۔ ایک انگریز کافر آیا سی بادشاہ چودھری بادشاہ، انہیں اعلان کیتا جننے مسیتاں جو قرآن پہ سارے کٹھے کر لو، دریا چ سٹ دیو، سمندراں چ سٹ دیو، سٹ دیتے گئے۔ او دا وزیر ایک دن ایک مسجد دے اگوں گزریا، چھوٹا جا بچہ تے او بھی اکھاں تو نبینا، چھوٹا جا بچہ اکھاں تو نبینا مسجد میں بیٹھا قرآن پڑھی جائے، پتہ نہیں کیڑا سپارہ پہ پڑھدا سی، وزیر کھڑا کے سندا رہا، جا کے انگریز نو کہنے لگا کیڑے چکراں چ پے بے وقوفا، انج قرآن نہیں مٹنا، الماریاں چو کڑ لیں گا تے سینے چ تیرا پیو کڈے گا، سینے چ کیویں کڈے گا؟ انہیں کہا ہویا کیے؟ انہیں کہا ایڈا کہ بچہ اکھاں تو نبینا قرآن انج پڑھنے جویں کھول کے اتوں ویکھ کے پڑھنے، تیرے واسطہ روک نہیں قرآن مٹانا، قرآن نہیں مٹ سکدا۔ 1450 سال بیت گئے، قرآن دے ویری آندے رہے، زور آسمان دے رہے، آپ مٹ گئے قرآن نہیں مٹا سکے، آپ مٹ گئے قرآن نہیں مٹا سکے، آپ مٹ گئے قرآن نہیں مٹا سکے۔ اللہ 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 بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا، ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا۔ اللہ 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 بڑے بڑے آئے، قرآن مٹان والے آئے، قرآن ختم کرنے والے آئے، آپ ختم ہو گئے قرآن نہ ختم کر سکے۔ اللہ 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 حضرات ایک ویلا سی نا، ان مکے دے کافراں نے مکے دے کافر اعتراض کیتا، لولا نزل ھذا القرآن علی رجل من القریتین عظیم۔ اللہ پاک نے قرآن نازل کرنا سی نا، کسے طیف دے سردار تے نازل کر دیندا، کسے مکے دے سردار تے نازل کر دیندا، اے محمد یتیم ہی لبیا سی قرآن نازل کرنے واسطے۔ اللہ میری توبہ ہے، مکے دے کافر اعتراض کیتا، مکے دے سردار اعتراض کیتا کہ جے اللہ نے قرآن نازل کرنا سی، لولا نزل ھذا القرآن علی رجل من القریتین عظیم، یا طائف دے کسے سردار دے کر نازل کر دیندا، یا مکے دے کسے کھاندے پیندے گھر دے کر نازل کر دیندا۔ محمد تے نازل کیتا، کدے روٹی پک دی ہے، کدے اے دے کاری نازل کرنا سی۔ قرآن نے جواب دیتا ہے، اہم یقسمون رحمت ربک، اہم یقسمون رحمت ربک، کیا اے رب دیاں رحمتاں تقسیم کر دینے؟
रहमत मेरी है तो तकसीम ना करनी है, वंडे ना करनी है। कुरान मेरी रहमत है, जिन्नू मेरा जी चाहे मैं अता कर दिया। सारी धरती ते मैनू मुहम्मद प्यारा लग्या, मैं मुहम्मद ते कुरान नाज़िल कर दिता। सारी कायनात अंदर अल्लाह पाक नू आमिना दलाल प्यारा लग्या है। अल्लाह पाक ने मेरे नबी दे सीने ते कुरान नाज़िल फरमाया। उतारा है अल्लाह ने कुरान जिन पर हो लाखों दुरूदो सलाम उन पर। उतारा है अल्लाह ने कुरान जिन पर हो लाखों करोड़ों सलाम उन पर। जा जा के प्यारा जो गारों में रोया, और जा जा के प्यारा जो गारों में रोया। जो उम्मत की खातिर परेशान होया, हो जाए जा मेरी ये कुर्बान उन पर। हो लाखों दुरूदो सलाम उन पर। हजरात गिरामी एक ज़माना आया, मक्के दियां काफरां ने ऐलान कर दिता, खबरदार जिन्हें मुहम्मद दा कुरान सुनिया साढ़े तो बुरा कोई नहीं, साढ़े तो भैड़ा कोई नहीं। खबरदार कोई मुहम्मद दा कुरान न सुने। जेड़ा कुरान सुनदा है वो कुरान दा ही बन के रह जांदा है। इन्हां पाबंदियां ला दित्तियां तो होया पता की, एक रात ना बैतुल्ला तो थोड़ा जिहा अगे अखनस बिन शरीक गया। अगों अबू सुफियान चौधरी उदों मुसलमान नहीं सी होए। मुला चौधरी साहब किधरों? इधर गया से कम किते। कम गया से सही दस ना किधरों? सरदार जी दसो कित्थों आए हो? उन्हें क्या दसांगा तां जे अगे गल ना करें। कहंदा नहीं करदा, लात दी कसमें मनात दी कसमें नहीं कर। मुहम्मद दा कुरान सुन के आया। तू किधरों? उन्हें क्या उथों ही मैं भी आया। हाले गल्लां पे करदे ने अबू जाल आ गया। सरदार साहब किधरों तशरीफ ले आ रहे हो? कम गया सा। उन्हें क्या अद्धी रात केड़ा कम है? उन्हें क्या यार अगे गल ना करना, नींद नहीं सी आ रही, अंगड़ाइयां ले रहा सा, करवटां बदल रहा सा, सोचिया चलो मुहम्मद दा कुरान सुनने आ। कहते आप गरीबों तो रोब पाने भी खबरदार मुहम्मद दा कुरान ना सुनो तो आप सुनने, तो जे गरीबों को पता लग गया इन्हें साड़ी बगावत कर देनी है, इन्हें साढ़े आखे नहीं लगना, लिहाजा अज तो बाद ना आना। उन्हें क्या जी बिल्कुल नहीं आते। दिन 3 नहीं गुजरे, 3 दी फिर मुलाकात हो गई। 3 दी फिर मुलाकात हो गई। अल्लाह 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 रात नूं लुक लुक के मेरे पाक नबी दा कुरान सुनते ने, रातां नूं छुप छुप के मेरे कमली वाले दा कुरान पे सुनते ने। अल्लाह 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 रात नूं सुकून आंदा है अल्लाह दा कुरान सुन के। एक दिन ना अमर बिन तुफैल बिन अमर नामी एक दोस्त कबीले दा सरदार सी, उन्हें मक्के आना सी ते मक्के दे सरदारां नूं खबरां मिल गईयां तुफैल बिन अमर आ रहा है, लिहाजा कोई तरीका इस्तेमाल करो। इनू को मक्के ना ही हालात बड़े ख़राब ने, इतने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना कुरान सुनाना शुरू किया है। जेड़ा मुहम्मद दा कुरान सुन लेंदा है वो मुहम्मद दा हो के रह जाता है। लिहाजा मक्के ना आना, जो हालात ठीक होणगे फिर आ जाना। अल्लाह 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 इनू पता चले ना, मक्के वाल पता चले सरदार तुफैल आ रहा है। इन्हें एक बंदा भेजिया, जे जरूर तो मक्के आना ही आना है। आ रूह ले ले, इन्नी सारी रूह कली, आ रूह ले ले, बंबे बना के कन्ना च पा ले, ताकि किसी तेरी मुहम्मद की आवाज़ ना सुन जाए, मुहम्मद की आवाज़ ना सुन जाए। सरदार दे कन्ना च रूह पा दी। लै भी हुण तेनों कोई गल नहीं सुनती, हुण तू उत्थे जाना जिथे तेनों काम है, तो काम करके फौरी वापस मुहम्मद दे मत्थे ना लगी। कन्ना च रूह पाई, तुरया फिरे। बैतुल्ला दे सेंज नज़र पई, आमिना दे लाल कुरान पढ़ रहे हैं, अपने जी नाल गल्लां कर ला पिया। तुफैल लोकी तेरे डेरे ते आउंदे ने फैसले कराने वास्ते, तो यदा मतलब होया भी मुहम्मद तेरे नाल डाढ़ा है, ओहदा असर तेरे ते हो जाएगा, तो तू एडा ही रहा है। छड्डो परां, कड्डो रूह परां, वेखी जाएगी जिहड़ी होएगी। रूह सुट्टी ते मेरे नबी दे नेड़े, होर नेड़े, होर नेड़े, नबी पाक दा कुरान सुनना शुरू कर दिता।
میرے پاک نبی دا قرآن سننا شروع کر دیتا ہو پتوں کی والو ارد گرد آن والے ہو قرآن دے پروانے ہو انہیں قرآن سننا شروع کر دیتا ہے قرآن سنی جا رہے ہیں قرآن سنی جا رہے ہیں اللہ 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 سن دیاں دل دی میل اتر گئی سن دیاں دل دا زنگار اتر گیا دل نو پالشاں ہو گئیاں اللہ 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 آ کے میرے نبی دے کول بیٹھ جاندہ ہے کہندہ سونے طفیل بن عمر میرا نام ہے دوس قبیلے دا سردار ہاں اللہ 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 آپ نے فرمایا میں دوس قبیلے واسطے دعا کر چکیا اللہ دوس قبیلے نو دولت ایمان عطا فرما سونے پھر تیری دعا اثر کر گئی ہے میں نے تے مکے آلیاں بتھیرا روکے سی مکے نہ وڑی تے جے آنا ہی آنا ہے تے کننا چروں پا کے آئیں سونے میرے کننا چروں دے بمبے پا دیتے جدو میں تہاڈی شخصیت نو ویکھیا دل کیتا قریب جاواں جدو قریب آیا تے قرآن سنیا ہے اللہ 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 دل دیاں محلاں اتر گئیاں دل دا زنگار اتر گیا سونے دل نور ہو گیا ہے دل پالش ہو گیا ہے تاں میں بار بار کہہ رہے ہیں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جے قرآن دے نال دلوں پیار پاویں جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اللہ اکبر کبیرہ قرآن کی کہہ رہا ہے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ پاک دا سچا قرآن کہہ رہا ہے اللہ پاک نے فرمایا اساں قرآن نو آپ ہی نازل کیتا ہے حفاظتاں بھی آپ کران گے پہلیاں کتاباں دی حفاظتاں کسے کتاب دی حفاظت پتھر تے کیتی گئی کسے کتاب دی حفاظت چمڑے تے کیتی گئی کسے کتاب دی حفاظت کپڑے تے کیتی گئی لیکن قرآن و سچی کتاب ہے جیدیاں حفاظتاں اللہ پاک نے لوگاں دے دلاں دے ذریعے کیتیاں نے باقی کتاباں کپڑے تے محفوظ ہوئیاں پتھر دیاں سیلاں تے محفوظ ہوئیاں چمڑے تے محفوظ ہوئیاں لیکن قرآن پاک نو اللہ نے لوگاں دے دلاں تے محفوظ کیتا ہے چھوٹے چھوٹے بچے نے سپیلنگ یاد نہیں ہوندے انگلش دیاں سمریاں یاد نہیں ہوندیاں سٹوریاں یاد نہیں ہوندیاں لیکن جدو قرآن پڑھنا شروع کر دینے اللہ سینہ کھول دینا ہے قرآن یاد ہو جاندہ ہے جدو میں پڑھدا سا نا حفظ ساڑھے نال ایک ساتھی سی زمان دا نا سی زمان انہوں کئی واری سویرے بندیاں طالب علمہ جگان جانا تے ستا پہ قرآن پڑھی جاندہ ہوندا سی کدے کوئی سپارہ کدے کوئی سپارہ ستا پہ خواب قرآن پڑھی جا رہے ایک قرآن دی تاثیر ہے قرآن دی محبت ہے قرآن دی الفت ہے قرآن دی چاہت ہے اور دنیا کائنات دے یورپ دے کافروں جتنا مرضی زور لگا لو قرآن نہیں مٹایا جا سکتا قرآن نہیں مٹایا جا سکتا یہ اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دیں گے سپرنگ نو دباؤ نا سپرنگ نو دباؤ چھڑو گے تو کی کرے گا بولو جنہ دباؤ گے اونا ہی اوپر نو جائے گا ایک قرآن جتنا دباؤ گے اتنا اعلیٰ بن جائے گا اتنا اوپر جائے گا اللہ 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 حضرات گرامی کافران نے جدوں بھی قرآن مٹان دی کوشش کی تھی اللہ اللہ کافر سویڈن دا ہوئے کافر فرانس دا ہوئے کافر ناروے دا ہوئے کافر کسے بھی دنیا دے کونے دا ہوئے جدوں بھی زور لاندہ ہے کئی کافران وچ لوگ تحقیق نو پہ جاندے نے ریسرچ نو پہ جاندے جدو ریسرچ کر دے نے پھر مسلمان ہو جاندے نے انشاءاللہ
اسی مایوس نہیں ہاں. تکلیف ضرور ہوئی ہے کہ ساڈے قرآن نو جلایا گیا, تکلیف ضرور ہے کہ ہماری کتاب کو جلایا گیا, تکلیف ضرور ہے ہم مسلمان ہیں ہماری کتاب کو جلایا گیا, لیکن اسی مایوس نہیں. انشاءاللہ اے دے اندر بھی خیر ہوئے گی. انشاءاللہ کئیاں کافروں نو اللہ کلمہ نصیب کرے گا, انشاءاللہ کئیاں کافروں نو اللہ کلمہ نصیب کرے گا, کئیاں کافروں نو اللہ کلمہ نصیب کرے گا, کئیاں کافروں نو اللہ تحقیق دی توفیق عطا فرمائے گا. اللہ اللہ اللہ. حضرات گرامی توجہ کر دیا جانا, آخری گل سن لو دھیان نال. جدو حبشے مسلمان گئے نا, ہجرت کر کے گئے, اللہ اللہ مکے والے بندے ٹورے جاؤ جاؤ حبشے چلے جاؤ, تے حبشے دے بادشاہ نو کہو ساڈے ملک دے کچھ مفرور بندے آئے, نس کے آئے نے, ساڈے بندے واپس کیتے جان. اللہ اللہ اللہ. حضرات گرامی توجہ فرمانا ذرا, جس ویلے مکے دے آئے چودھری آئے نا, اے ساڈے دیس دے نسے بندے آئے نے. نجاشی ہے تے عیسائی سی پر سیانا سی. اچھا یہ تواڈے ملک دے دوڑے جی نہ تیرا دین ماندے نے نہ ساڈا دین ماندے, نہ وکھرا ہی دین کڈیا ہے, او دا نام اسلام ہے. اچھا اور جاؤ اے اور جڑے پردیسی آئے نے نا مکیوں, بلا کے لے آؤ ذرا میرے دربار چ. انہاں نو پیغام ملیا, مسلماناں نو پیغام ملیا کہ نجاشی دربار اندر بلا رہے. انہاں آپس اندر مشورہ کر لیا کہ ساریاں گلاں نہیں کرنیاں, ایک جنا گل کرے گا. کون کرے گا؟ جعفر تیار کرے گا, حضرت علی دا بھائی گل کرے گا. لو جی تسی متکلم بننا ہے, جو سوال جواب ہون گے تساں جواب دینا, ٹھیک ہے جی, اسی چپ رہاں گے. لو جی آ گئے. نجاشی نے پوچھیا تہاڈا نبی تانوں کی کہندا ہے؟ جی ساڈا نبی سانوں شرک تو روکدا ہے, ساڈا نبی سانوں سور کھان تو روکدا ہے, ساڈا نبی سانوں سود کھان تو روکدا ہے, ساڈا نبی سانوں جوئے تو روکدا ہے, ساڈا نبی سانوں شراب تو روکدا ہے, ساڈا نبی سانوں بد اخلاقی تو روکدا ہے, اخلاق دی تعلیم دیندا ہے. اچھا نجاشی بڑا متاثر ہویا, یار گلاں تے ساریاں چنگیاں نے. اچھا اے دسو تواڈے نبی تے کوئی کلام بھی نازل ہویا ہے؟ انہیں کیا جی بالکل نازل ہویا ہے, او دا نام قرآن ہے. ساڈے نبی تے کتاب نازل ہوئی, او دا نام قرآن ہے. کوئی سنا سکتے؟ انہیں کیا جی بالکل سنا سکنے ہیں. کون سنائے گا؟ جناب جعفر کہندے میں سناواں گا. اللہ اللہ اللہ. دکھ دی رگ تے ہاتھ رکھیا, اوتھوں قرآن پڑھیا. جتھے عیسائی تے اثر ہوئے اوتھوں قرآن پڑھیا. مبلغ سیاںا ہونا چاہیے, دین دا دائی سیاںا ہونا چاہیے. اللہ اللہ اللہ. سر پاڑنے والا نہیں ہونا چاہیے. مسلمانوں ذرا توجہ فرماؤ, حکمت عملی تو با حکمت عملی تو کام لینا چاہیے. پر جناب جعفر تیار حضرت علی دے بھائی حکمت عملی تو کم لے آئے. انہاں ویکھیا عیسائی ہے, اینوں اوتھوں قرآن سناواں جتھے بی بی مریم دا تذکرہ ہے, عیسیٰ علیہ السلام دا تذکرہ ہے, اوتھوں سنانے ہیں. ہاں بھی سنا قرآن. نجاشی دا دربار ہے, مسلمان کھڑے نے. جناب جعفر تیار نے قرآن پڑھنا شروع کیتا. وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا. نجاشی نے سر نیواں کر لیا. اما مریم دا ذکر آیا, کہو سبحان اللہ. ادب نال سر جھکا لیا. بی بی مریم دا ذکر آیا ہے, بڑے ادب نال سن لگ پیا. اللہ پاک نے فرمایا میری کتاب قرآن پاک وچوں میری بندی مریم دا تذکرہ کرو. جدو اپنے گھر دے شرقی کونے اندر وکھریاں علیحدہ ہو گئیاں. فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا, اوتھے جا کے ایک پردہ کر لیا ہے, پردے چ ہو گئیاں. فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا. سیدہ مریم پردے اندر چلیاں گئیاں, پردہ تان لے آئے, باتھ روم بنا لیا پردے دا, تے پردے دے اندر نہان لگیاں نے. اوتھے اللہ پاک دا فرشتہ انسانی روپ اندر آ گیا. تے بی بی مریم کی کہندیاں نے, قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا.
وے آن والے تو جنہ بھی نیک ہوئے گا تو جڈا بھی متقی ہوئے گا میں پارسا ماں میں نیکاں دی جائی ہاں میں ایسی ویسی نہیں ہاں میں اللہ دی پناہ چاہنی ہاں تیرے کو اللہ دی پناہ چاہنی ہاں آن والا فرشتہ انسانی شکل چایا سی نا یہ فرشتہ بول کے کہندا ہے فرشتہ بول کے کہندا ہے قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قرآن دل لا کے سننا ذرا قرآن دلہ دے زنگار اتارن والا کلام قرآن فرشتہ کہندا بی بی گھبرا نہیں انسانی شکل اندر آیا انسانی روپ اندر آیا پر میں انسان نہیں ہاں ساڈے اندر انساناں والیاں خواہشات نہیں نے ساڈے اندر انساناں والیاں فطرتاں نہیں نے میں تے اللہ دا فرشتہ ہاں تے بشارت لے کے آیا اللہ پاک تینوں بیٹا دینا چاہندا ہے اللہ تینوں بی بی مریم نے سنے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا وے اللہ دے بندیا میں نے کنج دیاں گلنا سنا رہے ہیں کہ میں بچہ ہوئے گا کوئی بشر میرے قریب تک نہیں آیا میں ایسی ویسی بھی نہیں ہاں میں پاک دامن عورت ہاں میں پاک دامن مزاج عورت ہاں میں نیکاں دی جائی ہاں میں لوفر خاندان دی نہیں ہاں بچہ کیویں ہوئے گا میری شادی نہیں ہوئی میرا خامد کوئی نہیں اللہ فرشتہ کہندا ہے قال کذالک قال ربک بی بی میں اپنے کولوں نہیں کہہ رہا تیرے رب دا فرمان میں اپنے کولوں نہیں کہہ رہا تیرے رب نے میں فرمایا ہے ہوا علی حین اللہ کہندا ہے میرے واسطے بڑا آسان ہے وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ تاکہ اسی لوگاں دے واسطے نشانی بنائیے وَرَحْمَةً مِنَّا اور ساڑھے والو اللہ دی رحمت دا پیغام ہوئے گا وَقَانَ أَمْرًا مَقْضِيًّا بی بی مریم جی اے فیصلہ ہو چکیا ہے اللہ نے تو بیٹا دینا ہی دینا ہے بغیر خامت تو دینا ہے اپنی قدرتی برہان بنانا ہے اپنی قدرتی دلیل بنانا ہے اللہ ویلا گزردا گیا وقت گزردا گیا حمل دے اثار نمودار ہوئے بی بی مریم دا جسم بڑھنا شروع ہو گیا ہے فَحَمَلَتْهُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا کون پڑھ رہا ہے قرآن جناب جعفر پڑھ رہے نے نجاشی نے نیویاں پائیاں نے اکھیاں ڈل پئیاں اکھیاں چو ترپ ترپ آنسو جاری نے بی بی مریم جدو بچے دے آن دے اثار واضح ہوئے نا شرم دے مارے گھر دے ایک کونے اندر ڈیرا لا لے آئے کونے اندر اوتھے ایک سکا جا کھجور دا تنا سی انہوں ٹیک لا کے بہ گئیاں تے رون لگ پیاں تے رو کے کی کہندیاں نے اللہ جی کاش کیا ویلا نہ آندا اللہ جی میرا جسم بڑھ گیا ہے میں باہر جاواں گی لوگ پوچھن گے میں کی جواب دیاں گی اللہ جی یہ کی بن گیا ہے کاش اے ویلا آن تو پہلا میں مر جاندی کاش اے ویلا آن تو پہلا میں مر جاندی نجاشی روئی جا رہا ہے نجاشی روئی جا رہا ہے قرآن سن سن کے روئی جا رہا ہے اللہ حضرات بڑا اثر ہویا نجاشی بادشاہ تھے اللہ اکبر کبیرہ حضرات اللہ پاک دا قرآن آ گیا مالک دا پیغام آ گیا فناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربکی تحتکی سریا وحزی الیک بجزع النخلہ تساقط علیکی رطبا جنیا فکلی واشربی وقری فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا تھلو آواز آئی گھبرانا جے میں بغیر خامت تو بیٹا دے سکنا تیری عزت بھی بچا سکنا
جے میں تیرا رب بغیر خامد تو بیٹا عطا کر سکنا، میں تیری عزتیاں حفاظتاں بھی کر سکنا۔ پیر مار، چشمہ چلاواں گا، پانی پی، چشمہ چلاواں گا، پانی پی، آ کھجور دا تنا ہلا۔ اللہ جی رو کیویں ہلاواں، لگی شے کوئی نہیں۔ فرمایا یہ ہوئی تو میں تمہیں دسنا ہے نا، ہلانا تیرا کام ہے، پکیاں تے سجریاں تے مٹھیاں کھجوراں گرانا میرا کام ہے۔ جدو سکے تنے تو تازیاں مٹھیاں کھجوراں آن گیاں، پھر یقین بنا لیں جیڑا رب سکے تنے نو کھجوراں لا سکدا ہے، بغیر خامد تو بیٹا بھی عطا فرما سکدا ہے۔ جیڑا رب سکے تنے نو کھجوراں لا سکدا ہے، وہ بغیر خامد تو بیٹا بھی۔ لو جناب، پانی دا چشمہ جاری ہو گیا، تنے نو کھجوراں لگیاں، بی بی مریم پانی پی رہیاں نے، کھجوراں کھا رہیاں نے، اللہ دا ذکر پیاں کر دیاں نے۔ اللہ نے فرمایا جدوں کوئی آ کے پوچھے نا، میں تیرے بیٹا دین لگا، کوئی پوچھے تو کہ میں تو چپ دا روزہ رکھیا ہے، میں چپ دا، مینوں نہ بلاؤ۔ اللہ جی اس گل تے کنے یقین کرنا ہے؟ چل پھر مریم جی تو ایڈی گھبرا گئی ہے نا، اے بچے والی اشارہ کر دیں بھی اینوں پوچھ لو، اینوں پوچھ لو۔ یا اللہ بچہ کی دسے گا؟ فرمایا ہی تے تن دسنا ہے، تو بچے والی اشارہ کری، پھر ساڈا بلانا ویکھی اسی کیویں بلانے۔ چند دنوں دا بچہ اپنا تعارف کرائے گا۔ لو جناب قوم آ گئی، لوگاں نے سوال کیتے، یا اخت ہارون، نی ہارون دیے پینے، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا، تیرا باپ چنگا تیری ماں چنگی، نی ہارون دیے پینے نیکا دیے جائیے، آکی لوڑا مارے ہی بچہ کتوں لے آئی ہیں؟ اللہ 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 کہہ دیا میں تو چپ دا روزہ رکھے آئے۔ فاشارت الیہ، بچے والی اشارہ کر دیا نے، اینو پوچھ لو میرا سر نہ کھاؤ، اینو پوچھ لو میرا دماغ نہ کھاؤ، اینو پوچھ لو۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، نی مریم کنج دیاں گلاں کر لیے، ایک کی جواب دے گا، اسی کی سوال کریے ایک کی جواب دے گا، کوئی چج دی گل کر، ایک کل دا بچہ پرسوں دا بچہ کی جواب دے گا۔ حالے گلاں باتاں ہو رہی ہیں تو آواز آئی، اے میرے پیارے عیسیٰ بول، اے میرے عیسیٰ بن مریم بول، ایسا بول تیرا بولنا تیری امی دی شان بن جائے، میری قدرت دی برہان بن جائے، میرے آمنہ دلال آخری نبی دا قرآن بن جائے۔ بچہ بولیا، قال انی عبد اللہ، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ لوگ میری امی نو نہ کھپاؤ، میری امی دا سر نہ کھاؤ، آؤ میں دساں میں اللہ دا بندہ وا تے ہون والا نبی ہاں، میں اللہ دا بندہ وا تے ہون والا نبی ہاں۔ اللہ پاک نے مینوں صاحب کتاب بنایا ہے، اللہ پاک نے میرے سینے تے کتاب نازل کرنی ہے، مینوں اللہ نے نبی بنایا ہے۔ اللہ اللہ اللہ، جناب حضرت جناب جعفر تیار پڑھ رہے نے، نجاشی زارو کتار روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں۔ اللہ اللہ اللہ، اور مکے والے چلے جاؤ، خبردار جنہوں نے کچھ کیا تے، ایڈا سونا کلام ہے نہ کھولے، ایڈی سونی کتاب ہے نہ کھولے۔ اللہ دی قسمیں جو انہیں بیان کیتا ہے قرآن پڑھ کے، ساڑیاں کتاب اندر بھی بی بی مریم دا واقعہ انجی موجود ہے۔ حضرات ایک قرآن ہے جن نے دنیا دی کایا پلٹی، ایک قرآن ہے جن نے دنیا دی تقدیر بدلی، ایک قرآن ہے جن نے دنیا دے ذہن بدلے، ایک قرآن ہے جدے آن نال دنیا تے تبدیلی آئی۔ اللہ قرآن دا سچا پیار نصیب فرمائے، اللہ قرآن دی سچی محبت نصیب فرمائے، اللہ قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے۔ بہت ساریاں باتیں آج میں بیان کر رہی سن، مگر وقت ختم ہو گیا۔
اللہ میری تواڈی حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ مرکز زمزم اندر آنا اللہ قبول فرمائے، بخشش و نجات دا ذریعہ بنائے، اور مولا کریم صبر و اجر عظیم عطا فرمائے۔ الحمدللہ آج اللہ تعالیٰ نے بیٹا عطا کیا ہے، اللہ بچے کو حافظ قرآن، قاری قرآن، مفسر قرآن بنائے۔ کیا بات، کیا بات، اللہ بھی تواڈیاں من دیاں مراداں پوریاں فرمائے۔ چودھری خالد سعید صاحب اور ساڑھے بھائی خالد صاحب، بھائی جمیل صاحب تشریف لے آئے نے، موسٹ اللہ میرے معبود دسنا چاہتے ہیں وہ لوگوں جڑے کل تک عرب دے سہراواں اندر بکریاں چران والے، کل تک عرب دے سہراواں اندر اونٹ چران والے، گاواں چران والے، ڈنگر چران والے، چھوٹی چھوٹی بات تو لڑ جان والے، ڈنگراں نو پانی پلان تو لڑن والے، گھوڑا اگے دوڑان تو لڑن والے، چھوٹی چھوٹی بات تو لڑائیاں کرن والے، جدو قرآن دے نیڑے آئے، قرآن دے قریب آئے، اللہ پاک نے ایسا شعور عطا فرمایا، اللہ نے ایسی ذہانت عطا فرمائی۔ اللہ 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 جڑے اونٹ چران والے سن دنیا دا نظام چلان والے بن گئے، ڈنگر چران والے ڈنگر چران والے دنیا دا نظام چلان والے بن گئے، دنیا دی معیشت چلان والے بن گئے۔ اللہ پاک نے عزتاں تے شاناں عطا فرمائیاں، قرآن دی برکت نال اللہ پاک نے عظمتاں عطا فرمائیاں، قرآن دی برکت نال اللہ پاک نے اونچیاں شاناں عطا فرمائیاں۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ ہاتھ چ ریشمی رومال چھوٹا جہا تے نک صاف پہ کر تے رومال نو پھڑ کے نا تے رون لگ پے۔ کسے پوچھیا ابو ہریرہ رو نہیں لگ پے؟ کہندے یار زمانہ یاد آ گیا، بھوک لگی ہوندی سی، گھر روٹی نہیں سی ہوندی، میں مسجد دے رستے اندر الٹا لیٹ جاندا، صحابہ نو قرآن دی آیت دی تفسیر پوچھدا، اشارہ کردا کہ مینوں بھوک لگی ہے کوئی شے کھلا دیو، اینا تنگ دست میں آج اللہ پاک نے مینوں اتنی شاناں عطا فرمائیاں، میرے ہاتھ وچ ریشمی رومال ہے، آج اللہ نے مینوں عزتاں عطا کیتیاں، کادی برکت نال شاناں ملیاں، اسلام دی برکت نال تے قرآن دی برکت نال شان ملے آئے۔ اللہ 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 حضرات گرامی توجہ فرماؤ ذرا، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین بن چکے نے، انہاں دی خلافت دا زمانہ ہے، عمر فاروق امیر المومنین بن چکے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن ایرانیاں دا وفد آنا سی، اللہ اکبر کبیرہ، کو بڑے بڑے چودھریاں سرداراں نے آنا سی، کو فوجی کمانڈراں نے آنا سی، جڑا فوج دا کمانڈر سی نا جناب عمر فاروق نو کہن لگا حضرت جی میں تنوں گزارش کرنا، بڑے بڑے لوگ آن والے، نامی گرامی لوگ آن والے، بڑے بڑے اپروچ والے بندے آنے نے، تے میرا مشورہ ہے کہ ایک ریشمی سونا جا ہلا سوا لو، ایک بہترین جا سوٹ سوا لو، او سوٹ سے بیتن کر لینا تے وفد نال ملاقات کرنا، میں فوج دا کمانڈر ہاں، میں تنوں گزارش کرنا۔ جناب عمر فاروق نے فرمایا اللہ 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 میری فوج دیا کمانڈر اگر تیری جگہ تے کوئی ہور ہوندا ہو سکتا ہے میں اس گل دی نوں سزا دے دیندا۔ او کملیا کہو جیاں گلاں کرنا ہے، سانو عزت کوئی سوٹاں نال ملی ہے، سانو عزت کو کپڑیاں نال ملی ہے، ساڑیاں تے اللہ نے عزتاں قرآن نال بنائیاں نے، ساڑیاں عزت اللہ پاک نے اسلام دی وجہ تو بنائیاں نے، ساڑی عزت اسلام دی وجہ تو ہے، ساڑی عزت قرآن دی وجہ تو ہے۔ او ہوری لوگ نے جنہ دی عزت سوٹاں نال بن دیاں نے، او ہوری لوگ نے جنہ دی عزت اصلے نال بن دیاں نے، او ہوری لوگ نے جنہ دی عزت بیٹھکاں نال بن دیاں، اسی تے او لوگ ہاں ساڑی عزت اللہ پاک نے قرآن نال بنائی، ساڑی عزت اللہ پاک نے اسلام نال بنائی۔ اللہ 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 مسلمان قرآن دے نیڑے آؤ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ اللہ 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 میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے،
ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جو قرآن دینل دلوں پیار پاویں، جو قرآن دینل دلوں پیار پاویں۔